اللہ الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذا الساعۃ وفی کل ساعۃ من ساعات ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا یا رب الحسین بحق عشق صدر الحسین وظہور القائم الحجہ میرا کریم رحمان رحیم اللہ واسطہ پاک مخدومہ کائنات دی عزت صدقہ ہر شریف عزادار دی عزت دی محبت میرا کریم اللہ جتنے حق تیری بارگاہ احدیت حاضر ہیں تیری ذات دلان ارادہ تو واقف ہے اس پاک مخدومہ تو بڑا وسیلہ نہیں میرا اللہ جڑی 14 دا تعارف بڑی اس پاک بطول اجرا دی عظمت دا واسطے سبدیاں دلی ہوائے شرعیہ بے اولاداں مخدومہ دے پاک شہزادیاں دا صدقہ اولاد نرینہ عطا جنہاں نو اولاد عطا کیتی ہے ملکہ شام دے عزت دا صدقہ پاک بنت امیر المومنین دی پاک عزت دا صدقہ میرا اللہ فاتح دین اسلام فاتح کربلا پاک مخدومہ دے پاک کون و محمد کی سرداری دا صدقہ مومنین دے بچیاں نو ہمیشہ دنیا سرداری بانیان دا خرج خرجات صفحے عذاب بچھائی اپنی بارگاہ کبریائی قبول و منظور فرما کربلا دے غیرت غیور امام بیمار کربلا غیرت مریض پاک شہزادیاں دے پردے نو پانی نہیں خون رونا لے امام دی عزت دا واسطے بیماراں نو شفاء کلی عطا سید غلام رضا شاہ صاحب دے بیٹا بیمار ہے اس نو میرا مالک صحت کلی عطا سید آفتاب حسین دے والد نو شفاء کلی عطا حاضرین سب احباب نو حاضرین دے گھراں دے وچ تمام کائنات وچ جتنے مومنین مومنات بیمار ہیں میرا کریم اللہ پاک مخدومہ دی عزت صدقہ صحت کاملہ واجلہ سید غالب حسین شاہ صاحب انہاں دے بھائی سید ستین شاہ صاحب سب احباب دے بانیان دے حاضرین دے رزق کاروبار برکت عطا میرا اللہ آخری سانس تک عزاداری پاک محمد و آل محمد نصیب آل محمد دے دروازے دی غلامی نصیب اہل بیت اطہار دے شان تے عزت نال میرا اللہ تو نوازے ہے اس آل محمد دی شان تے عزت دی مات اس پاک مجلس آزاد حقیقی وارث کربلا اللہ دے حقیقی وارث قرآن جیسی مقدس کتاب دے حقیقی وارث دین اسلام دے حقیقی وارث منتقم آل محمد دے ظہور تاجیل میرا کریم خالق مالک وارث زمانہ دی حکومت نافذ فرما وارث زمانہ نو ساڑے تراضی اور خوشنود اپنیاں دعاواں دی قبولیت واسطے باہرویں بادشاہ دے جلد ظہور واسطے مخدومہ کائنات دی رضا واسطے مل کے بلند آواز پھر بھی آل محمد دی ذات مل کے بلند آواز
ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی تجلی للقلوب بالعظمت واحتجب عن الابصار بالعز والبر والجلال وتقدس بالحسن والجمال حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر وفوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد الصلاة والسلام على الرسول المسدد والمصطفى الأمر والمحمود الأحمد سيدنا والشفيع ذنوبنا وطبيب قلوبنا صاحب التاج والمعراج والبراق والعلم السید العرب والعجم سردار نبیوں کا سردار بسم اللہ ماشاء اللہ السید العرب والعجم جسمہ مقدس بسم اللہ بسم اللہ بلکہ میں یہ کیوں نہ رکھا کتنا طیب و طاہر ہے جس کا کلمہ پڑھ کے نجس لوگ جسمہ مقدس مطہر معطر منور فی البیت والحرم النبی الامی القرشی الہاشمی التہامی المکی المدنی ابی القاسم محمد مکے تے مدینے دی سرزمین تے باہرویں دے نانے نے علم اسلام دے کٹے تے جدوں میرے وقت دے امام دا ظہور ہونا ہے کائنات دے کونے کونے میں چلتا ہے اسلام الصلاۃ والسلام وزیرہ وخلیفتہ ووارث علم الاولین والآخرین الذی زینت المسجد والمنبر مسجد نو بھی خوبصورت بنایا تے ذات علی ماشاءاللہ مسجد آج آباد ہے تو میرے مرشد علی بادشاہ
بے شک بے شک ممبر خطاب کرن دا مقام ہے جتھوں کوئی بھی دنیا بڑے بڑے لیڈر نے توجہ ہے بڑے بڑے سرپرست نے اپنی چھوٹی چھوٹی قوم قبیلے تو لے کے ملکاں تائیں لیڈ کرن والے لوگاں اپنے اپنے بیان کیتے لیکن اگر کسی نے ممبر تے آ کے خطبہ دیتا ہے تے وہ ذات علی جیسا بعد پیغمبر کوئی نہیں آیا اس واسطے میرے مولا علی بادشاہ کا لقب ہے کہ الذی زینت المسجد کہ علی وہ بادشاہ ہے سانو ممبر نال زینت ملی عزت ساڑی کوئی اوقات نہیں ذاکر عالم وائز اس ممبر دی برکت ہے سانو عزت ممبر دا کمال ہے کہ سانو عزت ملی ہے تے علی دا کمال ہے کہ اس ممبر میں زینت المسجد والممبر اگر مسجداں سونیاں لگدیاں تے علی بادشاہ اگر ممبر سونا لگدا ہے تے علی بادشاہ فتح دا عرص ہے کوئی ایسا میدان نہیں جس دے وچ میرا مرشد علی بادشاہ جناب ابو طالب کا شہزادہ میدان چتریا ہوئے تو پھر فتح نہ ہوئی میدان دے فیصلے نے میدان دے مارکے نو جس مقام تے بھی علی نظر آیا ہے اس مقام تے ہی اس نو عزت دی لیکن خطبے دے وچ میرے مولا دے القاب دی وجہ تو ایک مولا دی طرف اس سید الانبیاء نے مدینے دی سرزمین تے سارے کلمہ پڑھن والیاں نوں آکھیا کہ مدینے دے وچ مرد رہنا بل الا علی مدینے دی سرزمین تے مرد رہنا سوائے علی دے حرام کدو فرمایا جدو لوگوں نے پراپو گنڈا کیتا پراپو گنڈے نال بڑیاں حکومتاں چل رہی بنو عباسیہ بنو امیہ نے بڑے پراپو گنڈے کر کے لیکن ہر پراپو گنڈے کا انجام نابودی ہے ہر حق کی انجام فتح نشان نہیں تے میرے مولا دے دروازے تے کروڑاں دی تعداد وچ لوگ سلام کرتے ہیں السلام علیکم یا امیر المومنین نبی دے سلطان نے جدوں ویکھیا کہ دنیا نے اتنا واویلا کیتا یہود و نصارا نے اتنا پراپوگنڈا کیتا کہ اتنی تعداد دے وچ یہود و نصارا اکٹھے ہو گئے کہ جنہاں نے مسلمانوں تے حملہ کرنے سارے مسلمانوں کو قتل کیتا جا سکتا لیکن دنیا کیا جانے کہ جدے آبا و اجداد اگر امر کرن تے چھوٹے چھوٹے ابابیل بڑے بڑے ہاتھیاں بنا نبیوں نے سلطان دے کول لوگ گھبرائے ہوئے آئے یا رسول اللہ یہود و نصارا بڑے اکٹھے ہو گئے آج بھی بڑے اکٹھے ہو گئے
لیکن علی دے غلاماں نے دنیا تے دسیا ہے جو علی دی ولایت دا مقام کیا قرآن تے عمل کرنے والے نے دسیا ہے کہ موت علی نے فرمایا کہ دنیا غور و فکر کرنا علی نو کوئی پریشانی نہیں جو موت علی تے آ جاوے یا علی موت تے آ جاوے اج علی دی ولایت دا علی بادشاہ دے پتراں دا علم اٹھان والے نے مسجد جمکران تے سرخ علم لا کے دنیا نو دسیا ہے جدوں اسی بول گئے حق تے بول جدوں پھر اسی حق تے بولیے ساڈا سر اللہ بلند کر نبیوں نے سلطان دے کول لوگاں دے پراکو گنڈے آئے کہ یہود و نصارہ بڑے اکٹھے ہو گئے جنہاں نے مدینے دی سرزمین تے حملہ کرنا مسلمان چند نے ختم ہو جان گے کائنات کی رحمت دو جہاں نے فرمایا سوائے علی دے مدینے چ مرد درانا حرام ہے چلو میرے نال بڑے بڑے منافق مدینے چ نکل کے پھر پھوڑیا اس دے وچ ایک لمحہ فکریہ ہے کہ پورے مسلمانوں نبی نے سلطان نے دعوت دی نبی جانتے ہیں پراپو گنڈا ہے لیکن جڑے نال آن سمجھ نہیں سکتے کہ معصوم دی حکمت کیا نال ٹرے میرے کائنات دی رحمت دو جہاں نے فرمایا علی نے مدینے دا دفاع کر اس دے وچ کائنات دی رحمت نے میرے مولا کائنات دی طاقت دسی ہے جو علی کس طاقت کا مالک ہے میرے امام نے فرمایا علی عادل کیسا ہے علی غیرت مند کیسا ہے علی کیسا محافظ ہے علی کس طاقت کا مالک ہے لوگوں نے بہانے کیتے میرا مال بڑا ہے پیغمبر اکرم نے فرمایا تو مال دی فکر نہ کر علی جیسا محافظ کسی نے بہانہ کیتا یا رسول اللہ میرے گھر پردے دار نے مرد کوئی نہیں میں کلا ہاں اگر میں ٹر جاواں تے میرے کائنات دی رحمت جو جہاں نے فرمایا علی جیسا غیرت مند کوئی نہیں میرے کائنات دی رحمت دو جہاں نے دسیا ہے لوگوں شیعان امیر المومنین ساڈا حق عدل دا تقاضا پورا کر ظلم دا نہیں اگر علی جیسے غیور دے نوکران پھر ساڈی اکھ کسی دی غیرت دی محافظ ہوئے ڈٹنا اگر علی بادشاہ دی ولایت کا اقرار کرنے والے محبت علی دے اللہ نے سانو احساس دیتا ہے پھر دھی بہن کی تمیز ہوئی ایک قانون اہل بیت ہے ہر محبت مجبور کر دی جس نال محبت ہوے اودی آداماں نو اپنایا جانتے ہو دنیا دے وچ انسان نو اگر کسی مادی دنیاوی محبت دے وچ گر جائے کہ اس کو پتہ ہے جس نال میں محبت کردا اس کو یہ چیز پسند ہے میں اس طرح زندگی گزار شریفو علی دے نوکراں میرے مرشد علی بادشاہ دے دو دروازے دے گداگر ہاں پھر زندگی یہ جی گزارے جی میں 14 دا میرا مولا علی بادشاہ چاہ 14 ہادی چاہ نبی نے سلطان نے فرمایا کہ علی جیسا غیرت مند جہاں میں کوئی سارے اکٹھے ہو کے جا رہے ہیں میرے کائنات دے رحمت دو جہاں نے میرے مشکل کشا علی بادشاہ دی جرأت و طاقت دسی ہے کہ اگر پوری کائنات یہود و نصارہ مل کے مدینے تے حملہ کرن انہاں دے حملے نو روکن واسطے میں علی نو چھوڑ کے اسے واسطے علی بادشاہ دی جرأت دا مالک میرا المال عباس دی بعد جب پتہ لگیا نا کہ کربلا دے وچ مہر نبوت دا سوار حسین شہید ہو گیا جناب ام البنین ضعیفہ جلال دے وچ عالم جلال چاہ کے اپنی کمر سیدھی کر
کر کے بشیر تو پوچھا ہے بشیر کربلا دے وچ کتنے مختلف روایات ہیں، اگر کثیر تعداد 9 لاکھ دی بھی لئی جائے نا، میرے مرشد عباس کی ماں نے آکھیا میں نہیں منی جو 9 لاکھ تو میرا پتر شریفو مسائل پڑھنا نہیں چاہتا، علی دی جرت دسنا چاہتا، جو علی دی جرت دے مالک دے بارے علی دی جرت دے وارث دے مال مدینے دی سرزمین تے کیڑا جملہ ارشاد کہ بشیر عرب و عجم اکٹھے ہو جا، میرے عباس دی جرت دا ایک حملہ نہیں برداشت کر سکتا۔ میرا کائنات دا امیر امام بڑی جرت کا مالک ہے۔ المال سردار دا اللہ نے بڑا مقام بنا۔ شریفوں میرے مرشد عباس کی حسرت کیا ہے؟ میری دھیاں بہناں واسطے ماواں واسطے ایک جملہ عرض کرنا چاہنا۔ کسی عالم نے لکھیا کہ عالم خواب دے وچ میں مرشد عباس بادشاہ کی زیارت ہوئی، میں ویکھیا میرا یہ مولا بڑا پریشان ہے، آدھا میں دست بستہ عرض کی تھی مولا تسی کائنات دے مالک ہو، اسی تہاڈا غلامی دا توق پاون والے ہاں، تہاڈے دروازے تے جھکن والے ہاں، پریشان کیوں؟ کربلا دے علمدار نے جڑا جملہ فرمایا، میرے امام نے میرے معصوم آقا عباس بادشاہ نے فرمایا جدہ کوئی مظلوم سر تو لہا کے میرے علم تھلے آوے، میں علماء عباس کو بڑی کہ میرے نام محمد کی شریعت بچاور دی خاطر میری یہاں بہنہ دا بڑا فرق شریفو میری پاک آقا زادی نے بھی پردے کے بارے میں دسیا، پردہ بڑے ضروری ہے، اگر کنیز سیدہ ہوئے تو پھر وہ سر ننگا ہوئے، یہ بغاوت ہے، کنیزی نہیں۔ اسی آنے دنیا دا رواج ہے، ہر کوئی کرتا ہے، ہر کوئی پیا کرے، لیکن اگر زہرا بھی کنیز ہیں تو کسے فنکشن کسے پروگرام میں تیرے سر تو چادر نہ لگے۔ ایک کنیز جناب سیدہ ہے، ایک ازاداری جناب سیدہ ہے، جس بی بی نے تیرے پردیاں دی خاطر ایڈے وڈے خطبے جیڑیاں کلیساں دے سہارے نال مسلح عبادت دے، اس بی بی نے 1400 میل دا سفر، میری پاک مخدومہ کائنات کونین دے کلو مدینے دیاں عورتاں دے وچ مباحثہ ہویا، تکرار ہویا کہ سب تو بہترین عورت کا حسن کیا، توجہ ہے، بہترین عورت کا حسن کیا ہے؟ جنت دے سرداراں دی ماں نے، ولیاں دے سرداراں دی زوجہ نے، رحمت دو جہاں جڑا دو
کوئی ایک فیصلے تے نہ آ سکیاں. کسے نے آکھیا ہیرے جواہرات دے زیور اگر آراستہ کیتے جان تے عورت دا حسن ہے. کسے نے آکھیا سونا چاندی دے زیورات اگر عورت پا لے تے اس واسطے حسین تر مقام ہور نہیں ہے. کسے نے آکھیا کہ اچھے ریشمی لباس پائے ہون. جدو ہر کسے نے اپنی اپنی آرا پیش کی، جدو ایک نقطہ تے نہ پہنچیاں آدیاں آؤ نا محمد مصطفیٰ دی دھی تو پوچھئے جو عورت دا حسن کیا. مدینہ منورہ دیا مستورات اکٹھیاں ہو کے جناب رحمت دو جہاں دے دروازے تے آئیاں. اجازت لے کے اجازت کیوں نہ لیندیاں جس دروازے تے ملائکہ اجازت لمن. شریفو اجازت لے کے جس بی بی دی سرداری ہر پاس طواف کر دی آئی، اس مخدومہ کائنات دے کول آ کے سر جھکا کے آدین اے بنت پیغمبر، اے سیدۃ النساء العالمین، اے طاہرہ زکیہ، اے مخدومہ کونین، تیری بارگاہ دے وچوں اسی اپنا فیصلہ کروانا آئیاں کہ عورت دا بہترین حسن کیا ہے. مخدومہ دے سامنے بی بی نے فرمایا تہاڈی نگاہ وچ کیا ہے؟ کسی نے آکھیا ریشمی لباس پا لینا، ہیرے جواہرات دا زیور پا لینا، سونا چاندی دے زیورات راستہ کر لینا. بی بی نے فرمایا کسے حد تک یہ حسن بن دیں لیکن جڑا بہترین عورت دا حسن ہے وہ حیا. توجہ ہے نا؟ بہترین عورت دا حسن جو ہے وہ حیا ہے. اللہ ساڑیاں دیاں بہناں نوں حیا جیسا زیور عطا فرمائے. میرے بزرگوں، میرے جوان بھائیوں، گلاں سخت نے لیکن غور طلب نے. ساڑیاں نسلاں نوں اسی سوارنا چاہنے ہاں کہ حیا جیسا زیور. میری کائنات کی شہزادی نے فرمایا اگر دنیا دا قیمتی زیور کسے بچی نو پا دیتا جائے تو لوگ جہاں تاہنے دے سی کہ اس کی عمر دیکھو تو زیورات میں. اگر جوانی دے وچ یہ زیورات قیمتی استعمال کیتے جان تو عورت کا حسن ہے. اگر کسے نو ضعیفی دے عالم میں جتنے قیمتی زیورات راستہ کیتے جان پھر بھی دنیا آتی ہے کہ دولت کا نشہ ہے. لیکن جڑا کائنات کی شہزادی نے زیور دسیا ہے اگر حیا بچپن چاہے تو پھر بھی عورت بچی کو. اگر حیا جوانی ہے تو پھر بھی عورت حسین ترین ہے. اگر حیا ضعیف ہے تو پھر بھی وہ قابل احترام. شریفو ان 14 دے زبان اطہر جو نکلے ہویا ہر جملہ اللہ کی تکفیر. یہ جو چاہن کائنات چوندی قرآن چیئی ہے ما تشاؤنا الا ان یشاء اللہ کہ وہ کچھ چاہنے ہی نہیں فقط چاہنے ہی ہونے جو خالق کبریا چاہتے. اللہ تو کسے نہیں آج تک بیکھیا. اللہ نو منوان علیہ اللہ دی وحدانیت نو بچان علیہ نے اللہ دے قانون نو اتنی قربانیاں دے کے زندہ کرنا دے. شریفو یہود و نصارہ نے بی بی پاک دے اتنے کمالات نے ساڑی اوقات بسات کم ہے جو اسے بیان کریے. اس بی بی دی شان کیا بیان کریے جس دی شان بیان کرنا سے اللہ نے قرآن. شریف و مخدومہ کائنات نو زم بورت نہیں گا دے پاک مخدومہ کائنات نو یہود و نصارہ نے آکیا پروگرام بنایا. یہود و نصارہ دیا خواتین نے
کہ جڑا محمد عربی ہے دل خلق عظیم دا مالک ہے، رحمت دو جہاں ہے، بڑی شرافت، بڑا کردار، بڑا اخلاق پیش کرے، تو کیوں نہ اپنی شادی کی تقریب وچ نبی دی بیٹی نو بلا کے اسی فاخرہ لباس پا کے انہوں دسیے جو اسی دنیا دے امیر رئیس ہاں، تو ایک غریب بیٹی، لیکن زمانہ نہیں سمجھیا جنہوں اللہ عزت دے اس کا مقام کیا۔ یہود و نصارہ نے آ کے اپنی خواتین کو نام لا کے رحمت دو جہاں دے دروازے تے آئے اور عرض کرن لگے، منافقت دی عرض کیسی عرض آئی، لیکن ہر تدبیر دے اجے تقدیر بن کے آ جانا انہاں دا کمال ہے۔ رحمت دو جہاں دے سامنے آ جائے، ساڑھے گھر ایک خوشی دی محفل ہے، عروسی ہے، شادی ہے، اسی چاندیاں ہاں جو ساڑھی خوشی دے وچ تہاڈی بیٹی بھی شامل ہو۔ اللہ دی وحی تو بغیر نہ بولن والا، بس میرے بھائی آ گئے، اللہ دی رحمت تو بغیر نہ بولن والا مصطفیٰ اپنی زبان رسالت نال فرمائیں کہ جب تک میری بیٹی فاطمہ ناراضی ہوئے میں اجازت دوں۔ نبیوں دا سلطان اپنی دختر نیک اختر دی بارگاہ جائے، فرمایا کہ بیٹا یہود و نصارہ دے گھر شادی ہے، انہوں دی خواتین چاہدیاں جو محمد مصطفیٰ دی بیٹی ساری شادی دے وچ شامل ہوئے۔ پاک شہزادی نے فرمایا بابا جس نیت نال آئیں تسی بہتر جان دے ہو۔ رحمت دو جہاں نے فرمایا اے میری ملکہ تطہیر بیٹی، ایسا لباس دا انتظام اللہ کرن والا جڑا جہان دے دنیا تے ویکھیا ہی نہیں۔ جنت دے وچوں ملائکہ سونا لباس لے کے جناب سیدہ واسطے آئے۔ پاک شہزادی کونین نے زیب تن فرمایا، انہاں یہودیاں دے گھر پہنچے، جیڑی دلہن دی شادی ہے جناب سیدہ دے اس لباس دے وچوں نکلنا ہے، نور دی تاب نہ لا سکتی ہوئی، ویکھیا اتنا جلوہ حسین و کریم لباس ہے کہ فوراً ہی مر گئی۔ پاک شہزادی نے نور نو نہ برداشت کر سکی، جیڑی خوشی دی تقریب ہائی محفل ہائی وہ ماتم ہی تبدیل ہو گئی، لیکن انہوں رحمت دو جہاں واسطے رحمت آن والی بی بی نو رحمت کون آکھے جو مات خوشیاں نو ماتم ہی تبدیل کر سکے، وہ بی بی اس نو پھر خوشیاں ہی تبدیل۔ پاک مخدومہ کائنات ارد گرد یہود و نصارہ دیاں مستورات اکٹھیاں ہوئیاں، حیرت زدہ ہوئیاں، جڑیوں دی خاص قریبیاں نہ ہو بکا بلند ہویا۔ بی بی نے فرمایا خاموش ہو جاؤ، ٹھہر جاؤ۔ میری پاک شہزادی نے اس کی توحید بچان والی بطول نے مصلی عبادت بچھا کے اس بارگاہ احدیت اپنی پیشانی رکھی۔ بی بی نے دعا کی تھی، مالک میں کائنات دے سید و سردار واسطے رحمت بن کے آئی ہاں تے یہود و نصارہ دیاں عورتاں کیا اکثر۔ پاک شہزادی دا دعا کرنا ہی حالی دعا دے جملے لفظ ختم نہیں ہویا، جو کلمہ پڑھتی ہوئی اٹھ بیٹھی اور جو شہزادی کونین تے نگاہ پہ دوڑ دی ہوئی وہ میت زندہ ہوئی اور دوڑ دی ہوئی پاک مخدومہ دے قدمت گر گئی۔ ساریاں نو حیران ہو کے آگئے وہی ہے جس نے ملک الموت
شک بے شک اس بطول دے 11 معصوم پتر نے اس دا بھی پردہ غیبت زندہ اس دا بھی پردہ غیبت زندہ حاضر بیٹھے ہو نا بے شک بے شک اس بطول دا بھی ایک پردہ غیبت زندہ اس بطول دا بھی ایک پردہ غیبت معصوم بیٹا اس دا بھی ظہور ہونے اس دا بھی ظہور ہونے جدو میرے امام زمانہ بادشاہ دا ظہور ہو سی اس وقت حضرت عیسیٰ روح اللہ دا بھی ظہور ہو سی لیکن فرق بڑا ہے جدو میرے امام زمانہ بادشاہ اللہ دے گھر وچ عام گھر وچ نہیں اللہ دے گھر وچ خانہ کعبہ تے آ کے اللہ دا نعرہ بلند کر سن کے اللہ اکبر ساری دنیا بیت اللہ دی طرف دوڑنا شروع کر سی میرے امام المتقین میرے امام الاولیاء میرے امام الکائنات وارث قرآن امام مہدی بادشاہ آ کے آخر عیسیٰ نبی روح اللہ تو آیا ہے میں تیری ابتداء جماعت کرنا اس ویلے عیسیٰ نبی آخسی میں بے شک صاحب شریعت ہاں میں بے شک صاحب کتاب ہاں میں بے شک صاحب امت ہاں میں بے شک صاحب کلمہ ہاں لیکن جان دیتے ہو تسی کھل کے عظیم دے مالک کو میں نے کھل کے عظیم دی دعوت دیتی تسی جان دیتے ہو یہ سارے کمالات تیرے باب علی کی ولایت چلا جو اس معصوم بی بی دا بھی معصومہ دا قرآن ایک تذکرہ اس دا بھی قرآن ایک تذکرہ اس دی بس وقت تھوڑا ہے بھائی آگے اس دا بھی اللہ نے قرآن ایک تذکرہ کیتا اس پاک شہزادی دا بھی اللہ نے قرآن ایک تذکرہ کیتا اس دا تذکرہ کیتا کہ اس مریم بطول نو اللہ نے اتنی عزت عطا کی تھی کہ اس نے یا گلان تام کہ وہ جنت دے کھانے کھان دی ہے اے وہ یدرمون تام اے جنت والے نو کھانے کھانے شریفو پاک شہزادی جنت دسائے ایک عالم نے لکھیا خدا نہ کرے کسی کی پسلی ٹوٹ جائے ایک ایسا انسان تازہ ہے جڑا اور حرکت نہ نہیں سانس دی حرکت نال میں حرکت درد شریفوں مجتہد اس جملے میں صرف سارا دن روندے نبی علیہ سلطان نے بھی تو بعد بڑا اوکھا شریفوں ایک عرب دی سرزمین دے وچ عربی اہل سنت آئی فطرت دا تقاضا ہے اولاد نال محبت ہر بچہ ہر بندہ گواہ ہے گھر دے وچ بچیاں نوں کوئی چیز پکڑاؤ تے او منہ چ پان دی کوشش کردا ہے او عربی محرم دے وچ 10 دن صفے آداب وچ آندا ہے اس ایک عالم نوں بلایا عالم نوں بلا کے آدھے میرے گھر دے وچ ماہ محرم وچ مسائل کی ابتدا جناب زہرا میرے گھر جتنے بیان مسائل کر سکتا ہے جناب سیدہ دے کریم اس عالم نے پوچھا بندہ خدا محرم دے وچ کربلا دے تذکرے ہوندے پاک سیدہ دے تذکرے پاک سیدہ دے شہزادیاں دی غریبی بیان ہوندی اس کہ نہیں میری ایک محبت ہی عجیب ہے میں نے نبیوں دے سلطان دی دھی نال کوئی عجیب محبت ہے میرے تے انہاں دی قریبی بڑی ہے میں چاہنا جو نبیوں دے سلطان دی دھی دی غربت سن کے
اس آخیا کیا واقعہ ہے؟ آدھا میری ایک کو بیٹی ہے، میں نے اپنی دھی نال بڑی محبت، میں کہ نہیں سفر تے گیا، میں بار بار پتہ کرتا ہی، ایک دن ایسا آیا کہ میں فون کیتا تو میری بیوی نے آخیا بندے خدا تو دھی تو بغیر رہ نہیں سکتا، اگر زندہ ویکھنا چاہنے دھی نو تے فوراً آؤ، تیری دھی موت زندگی کی کشمکش ہے۔ آدھا میں واپس فوراً آیا، میں ویکھیا میری دھی دے گلے دے وچ کوئی شے پھس گئی، میں جو کھا کے ہاسپٹل ڈاکٹر کو لے کے گیا، آ کے آدھا بندے خدا کوشش تو بڑی کی لیکن اگر نکل بھی آئی نا تیری دھی زندہ بھی رہی نا تے بولن دے قابل نہ رہ سکتا۔ اگر دھی نہ محبت رہی، میرا فوراً چہرہ مدینہ منورہ کی طرف مڑ گیا۔ میں سنی آس میں نبیوں نے سلطان اگے التجا کی تھی، اے رحمت دو جہاں اپنی دھی فاطمہ دا واسطہ میری دھی کی مشکل آسان فرما۔ آدھا ڈاکٹر اندر گیا ہے، تھوڑی دیر بعد خوش خوش واپس آیا ہے۔ آدھا میں پوچھا کی ہویا ہے؟ آدھا معجزہ ہویا ہے، جس واسطے اسی پریشان آستے دے گلے دے میں جڑی چیز رک گئی ہے خود بخود واپس آ گئی۔ ایک جلدی دا دوڑ دوڑ اندر گیا، اپنی دھی نو نہا نال لایا۔ آپ خوش ہیں تے دھی پریشان، پوچھتا ہے بیٹا کیوں رو؟ آدھی بابا روا نہیں تو کیا کرا؟ آدھے کیا منظر ہویا ہے؟ آدھے بابا کوئی مستور آئی ہے یہ تو پہلو رکھ، کوئی پردگار آئی جس پہ اپنا شکلات ہے۔ میرے گلے چ رکن والا سکہ باہر آ، بابا اس کی غریبی نو یاد کرے، یہ سمجھ گیا کہ میں ہوڑی تے دعا کی نبی دا سلطان اپنی دھی زہرا دا۔ اس واسطے میں جناب سیدہ دی سفے عذاب بچھانا شریفو حدیث سے محکم ہے کہ جناب زہرا دے معرفت رکھن والا اگر بی بی تے ایک درہم بھی جناب زہرا دی مظلومیت خرچ کرے اس سے آتش جہنم حرام۔ شریف و روحان کی آئی ہو گالے ایک عام بندے نو دین والے دی محبت ہے جڑا نبی اپنی مسند کو اٹھ اٹھ کے زہرا وہ اپنے بابے دے دربار وچ گئی، لوگ آدھے کیویں آئی زہرا؟ شریف و گاڑیاں والا دارا جدا بابے دے دربار وچ گئی آدھے کیویں آئی ہے زہرا؟ شریف